فرمایا اے یوسف ہن تو اے گل کر دیتی تے چل مصر دے میدان وچ ویکھی تیرا مول کیسا لگے گا۔ حضرت یوسف علیہ السلام کھوٹے سکیاں دے ایون بیچ دیتے گئے، ہن انہاں ویراں نے بیچیا تے آپ کہنے لگے مالک ابن زغر خرید تے مینوں دنیا ہے، بیڑیاں پہ گئیاں، کڑیاں لگ گئیاں، قید کر لیا گیا تے آپ فرمان لگے مالک ابن زغر اگر مہربانی کرے میں ایک باری انہاں نوں ملنا چاہنا، اے جڑے مینوں بیچ کے گئے نے ملنا چاہنا۔ جدو اینی گل سنی مالک ابن زغر نے تے کہنے لگا او تے تینوں کھوٹے سکیاں دے عوض بیچ گئے نے، تو ایڈا چنگا ہے پھر بھی انہاں نوں ملن دی تمنا کرنا ہے بیا۔ یوسف علیہ السلام نے فرمایا جیڑا کم میرے ویراں دا سی انہاں نے کر لیا، جیڑا کم مینوں سکھایا گیا ہے میں کرنا چاہنا وا۔ انہیں آکھا مل لے۔ یوسف علیہ السلام آئے بھائیاں دے کول تے رو کے فرماندے نے میرے ویرو تو سارے میرے بڑے ویر ہو تے میرا باپ اس ٹائم ضعیف العمر ہو رہا ہے، پچھلی عمریں جا رہا ہے، اس ٹائم تہاڈا سہارا ہے، پتراں دا سہارا ہوندا ہے، میرے باپ نوں رون نہ دیا جے، میرے باپ دا خیال رکھیا جے، میرے بابا دا خیال رکھیا جے، میری ہمشیرہ زینب دا خیال رکھیا جے۔ حضرت یوسف علیہ السلام کہہ کے ٹر پے۔ ایک ایسا نوکر مالک ابن زغر دا اسود نام ہودا، اس دی ڈیوٹی لگ گئی تو اے دے نال نال رہنا ہے، آپ نو سواری تے سوار کیتا گیا۔ جدوں آئی وہ جگہ جتھے حضرت یوسف علیہ السلام دی والدہ دی قبر مبارک ہے، یوسف علیہ السلام دی والدہ دی قبر آئی نا تے حضرت یوسف علیہ السلام دے دل دے اندر تڑپ۔ دوستو جو والدہ ایک ایسا مقام ہے نا ماں دا کہ کسی بھی لمحے کوئی بھی سانو مشکل آ جائے نا تو سب تو پہلے ساڈے دل چ خیال ہوتا ہے اج ساڈی اماں ساڈے واسطے دعا کرے گی تے مشکل حل ہو جائے گی۔ ایک تقدیری فیصلے ایسے ہوتے ہیں کہ رب ماں دی دعا دے نال بدل چھڑتا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے نا جدو اس جگہ تے آئے نا ماں دی قبر دے قریب تے آپ سواری تو نا کھسک دے نیچے زمین تے تشریف لے آئے، زمین تے آ گئے، رات دا پچھلا ٹائم سی، آپ زمین دے اوتے کسیڑ دے اپنی والدہ محترمہ دی قبر تے آ گئے۔ حضرت یوسف علیہ السلام جدو آئے اپنی والدہ محترمہ دی قبر تے تے آپ نے عرض کیتی اماں اج ویکھ جنوں بڑے لاڈاں دے نال پالنی سے، جنوں بڑا پیار کرنی سے، جنوں بڑے پیار دے نال محبت دے نال لوریاں سنانی سے، اج اس تیرے یوسف نو تیرے پترا نے میرے ویراں نے کھوٹے سکیاں دے عوض مینوں ویچ چھڈیا ہی۔ اج ویکھ تے صحیح اج اے کافر جڑے نے میرے منہ تے تماچے مار دے پے نے، اج میرے ویراں نے میرے اوتے ظلم و تشدد کیتا ہی، اج میرے بھائیاں نے مینوں ٹھڈے مارے نے۔ اماں اج یوسف تیری بارگاہ وچ سلام عرض کرنا آیا ہے، تیرے پترا نے تے میرے ویراں نے مینوں کھوٹے سکیاں دے عوض ویچ چھڈیا ہی، پتہ نہیں دوبارہ تیری تے میری ملاقات ہوے کہ نہ ہوے۔ اج اماں یوسف آخری سلام عرض کرنے واسطے آیا ہے، یوسف آخری سلام عرض کرنے واسطے آیا ہے۔ یوسف علیہ السلام نے نا ایک عرض کی اماں میری ماں ہے تے اج اگر مینوں پیار نال پکارے تے میرے دل نو تسلی ہو جائے گی، جڑا کٹھن وقت میرے تے آیا ہے اگر تو مینوں تسلی دے، اگر تو بول کے مینوں بلاوے تے مینوں تسلی مل جائے گی، میرا دل ٹھنڈا ہو جائے گا۔ حضرت امام غزالی احسن القصص دے اندر لکھے ہے، آپ فرماندے نے جدو آپ نے رو کے ماں دی قبر دے اوتے آہو بقا کیتی تے اللہ دی طرفوں ماں دی قبر ہلن لگ پئی، ماں دی قبر نو جنبش آ گئی، ماں دی قبر نو جنبش آئی، اندروں آواز آئی اے پیارے یوسف پریشان نہ ہو، فکر نہ کر، اللہ تینوں ایسا مقام عطا فرمائے گا دنیا ویکھ دی رہ جائے گی۔ علامہ اقلام رسول صاحب نے ادھا نقشہ کھچیا، آپ فرمانے نے قبر وچوں آواز کی آتی ہوئے گی باج مشکلہ حل نہ ہون نکتے تے حل کرے گا مشکل کشا بچہ
وچ پا بچہ اسماعیل دے گلے تے چھری چلی تے رب نے اس نو ہی لیا بچہ بچہ تو بھی حضرت خلیل دا پوترائے من جیویں بھی رب دی رضا بچہ تے کی ہویا جے ویراں نے دکھ دیتے مہربان ہوئے گا خدا بچہ ایک روز تو مصر دا شاہ بن سے جائے ہو تیری ماں دی دعا بچہ حضرت یوسف علیہ السلام دی والدہ محترمہ دی قبر وچوں آواز آئی پترا پریشان نہ ہو جڑے بھائیاں نے تینوں دکھ دیتے نے ایک وقت آئے گا تیری بارگاہ وچ سائل بن کے گدا بن کے حاضر ہو جان گے یوسف علیہ السلام دے جدوں اس اسود نے ویکھیا کہ سواری تے کوئی نہیں تو لبدا نا اسے قبرستان وچ آ گیا جتھے یوسف علیہ السلام موجود سن اور جدوں ویکھیا تے کہنے لگا تیرے مالک صحیح کہندے سن تو بگوڑا ہے انہیں مار دیتا حضرت یوسف علیہ السلام دے چہرہ مبارک دے تھپڑ جدوں انہیں تھپڑ ماریا تماچا ماریا اللہ دی طرفوں طوفان آیا اس دے اندر اللہ نے پتھراں دی بارش نازل فرما چھڑی جدوں پتھراں دی بارش نازل ہو گئی مالک ابن زگر کہنے لگا اوے اللہ دی بارگاہ وچ جھک جاؤ معافی مانگ لو اگر اج کسی نے معافی نہ منگی تے اے طوفان سانو سارے نو غارت کر دے گا اے طوفان سانو سارے نو لے ڈبے گا حضرات محترم اے مالک ابن زگر نے آکھیا معافی مانگ لو معافی مانگ لو معافی مانگ لو اے اسود کہہ لگا مالک ابن زگر کسی نے کوئی غلطی نہیں کیتی لیکن جانور کے چہرے دے اوتے میں تماچا مار بیٹھا ہاں مالک ابن زگر نے آکھیا چلو معافی مانگ جدوں معافی منگی یوسف علیہ السلام نے آسمان میں ویکھیا عرض کیتی یا رب کائنات انہاں میرے کولوں معافی مانگ لئیے تو ہی معاف فرما دے جو یوسف علیہ السلام نے دعا کیتی اللہ نے پتھراں دی بارش روک چھڈی تے جدوں مالک ابن زگر نے یہ معاملہ ویکھیا کڑیاں بھی اتار دتیاں گئیاں بیڑیاں بھی اتار دتیاں گئیاں شاہانہ لباس پہنایا گیا شاہانہ لباس پہنایا گیا سواری دے اوتے سوار کر کے اگے لے کے گئے پہلے پیچھے سی پھر اگے لے کے آئے ادھروں یوسف علیہ السلام ٹرے ادھر تیموس بادشاہ دی بیٹی راحیل جدا عرف زلیخا ہے اے رات خواب پہ ویندی ہے اے رات ویلا تے رات خواب پہ ویندی ہے انہیں خواب ویکھیا خواب کی ویکھیا کہ بڑا نورانی چہرے والا خوبصورت چہرے والا سوڑے چہرے والا اتنا پیارا تے اتنا خوبصورت میں کدی ویکھیا نہیں ویکھ کے فریفتہ ہو گئی دیوانی ہو گئی صبح دن چڑھیا دیوانیاں طرح پھر دیئے دیوانیاں طرح دیوارہ نہ لگ دیئے تیموس بادشاہ نے آکھیا میری بیٹی نو کی ہو گیا سہیلیاں کہہ لگیاں نکرانیاں کہہ لگیاں انو بھوت پریت دا سایہ ہو گیا ہے انو کسے بھوت دا سایہ ہو گیا ہے حضرات محترم جب دوسری رات آئی پھر خواب ویکھیا پھر خوبصورت وہ آدمی دیکھیا پھر پیارا آدمی ویکھیا دن چڑھیا اسی طرح دیوانیاں طرح پھر دیئے تیسری رات جدو آئی خواب دے اندر ویکھیا وہی شاہ سوار وہی خوبصورت مرد سامنے آ گیا تے کہہ لگیاں مینوں دیوانہ کرنے والیا مینوں بے چین کرنے والیا تو دس دے صحیح کون ہے آپ نے فرمایا میرا نام یوسف علیہ السلام ہے میرا نام یوسف علیہ السلام ہے آپ نے فرمایا میں یوسف ہاں تے جدوں نے انی گل سنی تے کہہ لگی مینوں ملے گا کتھے میں تے دیوانی ہو گئی ہاں میرا باپ بھی یہی سمجھدا ہے میرے اوتے بھوت دا سایہ ہو گیا ہے میری سہیلیاں بھی سمجھدیاں نے پریت دا سایہ ہو گیا ہے
کتھے رہنا ہے کتھے رہنا ہے؟ آپ نے فرمایا میں مصر دا بادشاہ ہاں، اگر ملنا چاہیے تے آ جا۔ اینی گل جو آپ نے فرمائی خواب دے وچ سی، تو یاد رکھو میں پچھلے جمعے بھی عرض کر چکا